بھاوے نہ کرتے. ملکیت راسی نا بابا جی, اگر ملکیت راسی تے جڑے اوانڈ گوانڈ لوگ ران دے اسن کیڑا بد وقت, ایک مربے دا مالک تے او وی بنجر پی ہے, او وی بنجر پی ہے. او انڈیا تو بڑے بارڈر تے لوگ پرا لوگ رہندے نے, او کی اکسن کے کیسے مسلمان ہیں, ہن تو اہل ایمان اپنے آپ نو ایمان والے آتے مسلمان آتے, انہاں دا دل اس زمین دی طرح بنجر ہے, دل اس زمین دی طرح. یعنی کہ کافر تے اسی نہیں ہوئے, مالک تے رہے آنا, اب بولو تے صحیح, مالک تے اسی رہے آنا, مسلمان تے رہے آنا. جو کامل ایمان, جس کامل ایمان دی وجہ تو بندے نے ایمان دی حلاوت دی مٹھاس محسوس کرنی ہے, جڑی ترقی آنی ہے وہ انسان دے اندر رک گئی. اگر وہی شخص وہ اپنی زمین وچ حل چلائے, حل چلاوے, پھر ان پانی لاوے, پھر وہ دے اندر زمین بووے, اور پھر زمین بو کے اور زمین دے وچ بی بو کے پھر جناب وہ دوتے سواگا مارے, پھر وہ فصل پیدا ہوئے وڈی ہوئے, پھر وہ آکھے گا کہ ہوں کسے ڈاکٹر کو جاواں, یدی کوئی بیماری نہ پڑ جاوے, کوئی کیمیکل, کوئی دوائی, کوئی سپرے کرواواں, پھر جائے گا نا ڈاکٹر کو. آئیے خالق کائنات نے فرمایا, او لوگو تسی اہل ایمان ہو, جویں بندہ زمین دا مالک رہندا ہے, اگر او دے اندر بندہ حل نہ چلائے, پی نہ پوے, پی نہ سٹے, پانی نہ لائے, اگر پانی لا کے فصل ہو جائے, سپرے نہ کرے, کیونکہ دنیا دیا بیماریاں اس فصل نو ول لین دیا نہیں. اس وقت جدو بندہ اہل ایمان ہو جاندا ہے, کلمہ پڑھ لیندا ہے, اس لیے ضروری ایک اللہ دا ذکر کرتا رہے. وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ ایمانا, پھر کرے اللہ دے قرآن دی تلاوت سنی, رب دے قرآن دی تلاوت کرے, اللہ دا ذکر بھی کرتا رہے, اللہ دا ذکر سنتا بھی رہے, اور رب دے قرآن دی تلاوت بھی کرتا رہے. اے مولا کریم, جڑا اللہ تیرا ذکر بھی کرتا رہے اور تیرے قرآن دی تلاوت بھی کرتا رہے, مولا اس کے لیے کیا انعام ہے؟ رب کریم فرماتا ہے انہوں میں اہل ایمان قرار دینا. سبحان اللہ. آگے تیسری شرط کی, رب کا کریم, رب دا کلام کی فرما رہی ہے, وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ, پھر اس زمین دے اندر بھی پہنچے, پھر اللہ دی توکل رکھے, اللہ میرا کم یہ زمین دے اندر پانی لانا, مالی دا کم پانی لانا, کوئی نہ مالی دا کم پانی لانا, او پھل لاوے یا نا لاوے. ہاں بھر بھر مشکاں پاوے, مالی دا کم پانی لانا, بھر بھر مشکاں پاوے, گل انجے ہی او دا کمے, لاوے یا نہ لاوے, او دی مرضی اگاوے یا نہ اگاوے, تیرا کم میں محنت کرنا, تیرا کم میں ذکر خدا کرنا, تیرا کم میں قرآن دی تلاوت کرنا. اگر تو قرآن دی تلاوت کرے گا, اللہ دا ذکر کرے گا, آئیے اب کریم نے فرمایا, لوگو جڑا میرا ذکر کرنے والے راتی کیویں گزارے, راتی کر کر جاری روندے. سبحان اللہ. ذکر خدا دی اندر اپنی رات نو گزارے, راتی کر کر زاری رو دے, تے نید اکھاں دی تو دے, فجری اگنہار صدا مل, تے سب دونی میں ہو دے. اللہ دا
ذکر کرنا انعام ملے گا. اللہ دے قرآن دی تلاوت کرنا یا سنن نال اہل ایمان دی شرط دوسری پوری ہو جائے گی. تیسری شرطے میں کیا تو اپنی ایمان دی مائی دی اندر تیرا کم میں قرآن پڑھنا پھر اللہ دی توکل کرنا. جو تو اللہ دی توکل کر دینے گا اللہ دا فضل ہو جائے گا اللہ کا کرم ہو جائے گا. آئیے دوسری ایت پاک دی اندر ایمان کی چوتھی نشانی میرا رب کریم فرمایا الذین یقیمون الصلاۃ. سبحان اللہ. آؤ لوگو تین تسی شرطاں پوریاں کر لیاں ذکر کیتا دل جلیا دل دے اندر خوف آیا اور دل